تیرے کم واہ سبحان اللہ، جو کرنا اے کر کمال دینا ایں۔ کئی لبھدے لبھدے مر جاندے، گھر بیٹھیاں کئیاں جمال دینا ایں۔ خالی کئیاں دی گود نوں کر دیویں، کئی ہون یتیم تے پال دینا ایں۔ اصغر منگدے کئی ذلیل ہو گئے، بنا منگیاں کئیاں نوں مال دینا ایں۔ تیرے کم نیں میرے مالکا۔ میں سناواں گا ضرور، لیکن اس توں پہلے اس مشاعرے نوں گرم کرن واسطے، اسی جیہڑے پنج ست شاعر رہ گئے نا، اسی ان شاء اللہ اک دوسرے نوں سناں گے اور پیار محبت دے نال سناں گے۔ سب اسی دوست آں۔ ویکھو، کوئی اوکاڑے توں آیا اے، کوئی لیے توں آیا اے، کوئی گوجرانوالے توں آیا اے۔ ایہہ زندگی دے میلے نیں، پتہ نہیں فیر کدوں ہونے نیں۔ کم از کم اک دوسرے نال پیار نال تے ملیے۔ اگلے شاعر میری مراد جناب سوشل میڈیا دا بہت وڈا شاعر، جنہوں لکھاں لوک سندے نیں۔ میں خود وی ایہناں دی شاعری، ایڈی صاف شاعری، بڑا پہنچ کے سننا واں ایہناں دے مشاعرے۔ اور میں اک اعلان کر دیاں کہ رحمانی نیوز the camera تہاڈے سامنے چلدا اے۔ پاکستان دے، رائے ناصر کھرل صاحب، استاد محترم، میں دس دیاں کہ رحمانی نیوز HD channel اک ایسا چینل اے جنہے پاکستان دے ہر پنجابی، اردو، پشتو، ہر شاعر نوں پروموٹ کرن دی کوشش کیتی اور اپنے کیمرے دیاں اکھاں چ بند کر کے پوری دنیا نوں وکھایا۔ اج وی سارا پروگرام جیہڑا اے شاعراں the record, اک اک بندے دے ناں دی شاعری ان شاء اللہ تعالیٰ اسی پوری ورلڈ نوں وکھاواں گے۔ اور ساڈے رحمانی نیوز دے ویوز جیہڑے ہوندے نیں، کم از کم 50 لکھ تک وی جاندے نیں الحمدللہ۔ تے مینوں خوشی اے کہ میں ادب دی سیوا واسطے رحمانی نیوز HD ولوں نوکر بنیا واں۔ تے تشریف لیاؤندے نیں سوشل میڈیا دے بہت وڈے، فیس بک دے بہت بڑے شاعر اور سچل شاعر جیہڑے سچیاں گلاں کردے نیں، میری مراد اکرم ریحان صاحب۔ بہت شکریہ۔ سامعین بڑے پرجوش نظر آ رہے نیں اور ایہہ پرجوش دا لفظ تسی سمجھ ای گئے او کنے کو نظر آ رہے او۔ تے بابا جی، تہاڈی اجازت نال حصہ ای پانا اے کہ کھنڈ دے روپ وچ موہرا اے۔ پروفیسر صاحب، کھنڈ دے روپ وچ موہرا اے، میں کھادا اے۔ پیار سراسر دھوکا اے، میں کھادا اے۔ کھنڈ دے روپ وچ موہرا اے، میں کھادا اے۔ پیار سراسر دھوکا اے، میں کھادا اے۔ اور ساری عمر وساہ نہ کھاویں سکیاں دا، میرا بڑا تجربہ اے، میں کھادا اے۔ ساری عمر وساہ نہ کھاویں سکیاں دا، میرا بڑا تجربہ اے، میں کھادا اے۔ اور وستی میرے سچ سنان تے بپھر گئی۔ وستی میرے سچ سنان تے بپھر گئی، فیر جو اٹا روڑا اے، میں کھادا اے۔ دھوکا کھا، فیر عقل ٹکانے آوے گی۔ دھوکا کھا، فیر عقل ٹکانے آوے گی۔ بڑا مجرب نسخہ اے، میں کھادا اے۔ بڑا مجرب نسخہ اے، میں کھادا اے۔ دن صبراں دے کنج کٹے نیں، ایہہ نہ پچھ۔ دن صبراں دے کنج کٹے نیں، ایہہ نہ پچھ۔ پھل صبراں دا مٹھا اے، میں کھادا اے۔ کھنڈ دے روپ وچ موہرا اے، میں کھادا اے۔ پیار سراسر دھوکا اے، میں کھادا اے۔ اور اک میں پھکی چاہ نہیں پیندا۔ اک میں پھکی چاہ نہیں پیندا، دوجا ٹھنڈی چاہ نہیں پیندا۔ اور جیہڑی چاہ وچ چاہ نہ ہووے، جی میں ایسی چاہ نہیں پیندا۔ کلا بہہ کے چاہ پینا واں، پر میں کلی چاہ نہیں پیندا۔ یا تے چاہ ای چھڈ دتی سو، یا فیر ساڈی چاہ نہیں پیندا۔ او جوشا، تیری چاہ کوئی وکھری چاہ اے، جا میں تیری چاہ نہیں پیندا۔ اور اک دو نظم دے بند سنا کے میں اجازت چاہواں گا۔ مینوں پتہ اے کہ ٹائم بہت ہو چکیا اور شاعر، چاہ پیتی، نہیں بھائی، چاہ پیتی، اخبار پڑھی اے۔ چاہ پیتی، اخبار پڑھی اے، دنیا بہہ کے گھر پڑھی اے۔ اور بابا جی، تیرا لکھیا پڑھنوں پہلاں بسم اللہ 100 وار پڑھی اے۔ تیرا لکھیا پڑھنوں پہلاں بسم اللہ 100 وار پڑھی۔ اور میڈم شعر دیکھنا کہ سارا پنڈ سوں پڑھنے پایا، سارا پنڈ سوں پڑھنے پایا، اجے جماعتاں چار پڑھی اے۔ سارا پنڈ سوں پڑھنے پایا، اجے جماعتاں چار پڑھی۔ اور ساڈے ویہڑے اگیاں بیریاں، تائیوں وٹے مارے جگ۔ ساڈے ویہڑے اگیاں بیریاں، سنجیدہ دوستاں واسطے، تائیوں وٹے مارے جگ۔ ساڈے سر توں کھل کے بیلیا، ساڈے گل چ آ گئی پگ۔ ساڈے ویہڑے اگیاں بیریاں، اور ساڈے ویہڑے اگیاں بیریاں، اور ساڈے ویہڑے وسیاں بارشاں، ساڈی چووے کچی چھت۔ ساڈے ویہڑے وسیاں بارشاں، ساڈی چووے کچی چھت۔ ساڈا گھر نہ ڈھاویں پانیا، ایہدی نینہہ وچ ساڈی رت۔ ساڈے ویہڑے وسیاں بارشاں، ساڈے ویہڑے وسیاں بارشاں، اور ساڈے ویہڑے آئی عید نی، سانوں امبوں ملیا سک۔ ساڈے ویہڑے آئی عید نی، سانوں امبوں ملیا سک۔ ساڈے تن تے لیراں پاٹیاں، ساڈے بچے کن تے نک۔ ساڈے ویہڑے آئی عید نی، ساڈے ویہڑے آئی عید نی۔ اور ساڈے ویہڑے ساڈا بابلا سانوں آکھے بھاویں پت۔ نہیں بھائی، اور تنویر عباس حیدری بیٹھے نیں۔ ساڈے ویہڑے ساڈا بابلا سانوں آکھے بھاویں پت، ساڈی ماں نوں پیندے ہول نی، ساڈی جسلے کردی گت۔ ساڈے ویہڑے ساڈا بابلا، ساڈے ویہڑے ساڈا بابلا، ساڈے ویہڑے ساڈا بابلا سانوں آکھے بھاویں پت، ساڈی ماں نوں پیندے ہول نی، ساڈی جسلے کردی گت۔ اور ساڈے ویہڑے دس وے مالکا، سانوں کس دن لبھنا رج۔ ساڈے ویہڑے دس وے مالکا، سانوں کس دن لبھنا رج۔ ساڈے خالی رون پرولڑے، ساڈے وین کریندے چھج، ساڈے وین کریندے چھج، ساڈے وین کریندے چھج۔